ایک ایک رشتے دی بڑی طاقت ہے جنہ اللہ دیاں بغاوتاں کیتیاں نا اللہ نے دکھایا کہ اللہ چکن تے بڑی طاقت رکھدا ہے اللہ دے فرشتے آئے انہاں بدبختاں وال جو اللہ نال محبت نہیں سن کر دے دنیا دی خواہشات نال پیارے اپنے دل نو راضی کرن والے صرف کنہ دا سرور تے چسکا لین والے کی آخر دینے اللہ کی آمد اے میرے نو پیغمبر اے میرے لوٹ پیغمبر اپنے امتیاں نو کہہ دیو اللہ دی گل من لو نہیں منی فرشتے آگئے لوٹ علیہ السلام دے کول اے اللہ دے پیغمبر لوٹ علیہ السلام اللہ دا حکم آگیا جے بستی چھڑ دیو پنڈ چھڑ دیو اپنا گھر بار چھڑ کے ہجرت کر جاؤ اور کسی جگہ تے ڈیرہ لا لو نبی عرض کر دے او پوچھن والے ہو دسن والے ہو اے دی کی وجہ تے فرشتے کیاں دینے اے اللہ دے پیغمبر لوط علیہ السلام اسی آسمان دے رب جڑا انہیں سانو بھیجے اسی فرشتیاں تے اسی تیری بستی نو آج اسی تباہ برباد کرنے تسی نکل جاؤ تے لوط علیہ السلام نکل جاندے نے پیچھے مڑ کے ویکھیا آرڈر کیے جڑے ایمان والے نے او بستی چھڑ کے دے سائڈ تے ہو جاؤ آج اللہ نے بستی نو غرق کر دینا برباد کر دینا نکل گئے اللہ دا پیغمبر لوط علیہ السلام اند بستی تو تھوڑا جا باہر گئے نا پیچھے مڑ کے ویکھیا فلاں بھی آ گیا فلاں بھی آ گیا میری بیوی نہیں آئی وہ تا بستی تے پنڈ وچ ہی رہ گئی ہے ایک کون ویکھدا پیا کون عرض پہ کردا اللہ دا نبی جے لوط علیہ السلام اللہ دا پیغمبر کہن دا مقصد ہے اللہ دی طاقتاں بڑیاں جے اللہ دی طاقت نو جڑا بدبخت للکار دیندا او دی بدبختی اونوں گھیر لیندی جے لوط علیہ السلام پیچھے مڑ کے ویندے نے میری بیوی نہیں آئی آوازاں دتیاں نے سنے دتے نے آسمان تو آواز آندی ہے اے میرے پیغمبر لوط علیہ السلام جے اپنی جان بچانا چاہندے ہو جلدی جلدی کرو ٹائم ہون والا ہے جب ٹائم آ جانے جڑے اس ایریے تے رہ گئے پاویں نبی ہوئے پاویں نبی دی بیوی کیوں نہ ہوئے اللہ دا ڈر جن نے من لیا وہی بچ گیا لوط علیہ السلام نکل پیندے نے بیوی نال نہیں گئی پتہ لگیا بیوی نبی دی کیاں بھی ہے میں اپنے رشتہ دار وچ ہی رہنا میں اللہ دے او دے رسول دی گل نہیں مننی تے اللہ کیاں دے نے رہن دیو ان وچ ہی ایتھے ہی رہن دیو اینوں پتہ لگ جائے اللہ دی طاقت کی ہے گناہگاراں دے وچ رہن والی نبی دی بیوی کیوں نہ ہے جد گناہگاراں دا تختہ اللہ پلٹنا شروع کر دیندا او تے نیکاں نال بہن والے نیکاں دیاں خدمتاں کرن والے نیکاں نو کھانا پکا کے کھلان والیاں او بھی نہیں جے بچ سکدیاں اللہ میری توبہ اللہ بری مجلس کو بچائے بری مجلس جو بہن والا میرے نبی نے فرمایا نقصان کھان والے انہوں نقصان ہی نقصان ہونا ہے او بندہ بڑا بدبخت ہے جڑا نیکی والی مجلساں نو نئی ترجیح دیندا برائی والی مجلس دے جاندا دعا کرو اللہ نیکاں نال بٹھائے اللہ برے دی مجلس کو بچائے